بسم اللہ الرحمن الرحیم کہ شہر مدینہ ہوئے کہ نہ ہوئے کہ نہ ہوئے تو پھر اچھی سبحان اللہ ہوئے شہر مدینہ ہوئے روزے دی چھاں ہوئے جندڑی میری آدھی سوڑے دانا ہوئے شہر مدینہ ہوئے روزے دی چھاں ہوئے جندڑی میری آدھی سوڑے دانا ہوئے جندڑی میری آدھی سوڑے دانا ہوئے شہر مدینہ ہوئے باب السلام ہوئے مواجہ شریف ہوئے میں جلدی چل رہا ہوں کہ باب السلام ہوئے مواجہ شریف ہوئے باب السلام ہوئے مواجہ شریف ہوئے اکھیاں دے سامنے سونا سی دیکھ ہوئے باب السلام ہوئے مواجہ شریف ہوئے اکھیاں دے سامنے سونا سی دیکھ ہوئے جنت البقیع اندے قبر دی تھا ہوئے شہر مدینہ ہوئے روزے دی چھاں ہوئے مدینہ دی اذان ہوئے اللہ آپ کی محبتوں کو بھی سلامت رکھے مدینہ دی اذان ہوئے پھر ماہ رمضان ہوئے اب آپ توجہ کیجئے گا آپ کو دینے جا رہا ہوں ایک دعا خوش نصیب ہوگا بندہ خوش قسمت ہوگا بندہ جو اس دعا پہ آمین کہے گا جب میری دعا ختم ہو اتنی محبت سے آمین کہیے گا کیا پتہ آپ میں سے کس کے منہ سے نکلی ہوئی آمین اللہ کو پسند آ جائے تو یہ دعا ہمارے حق میں قبول ہو جائے میں بات کرنے جا رہا ہوں اب آپ کے حق کی اگر آپ اپنے حق میں نہ بول پائے نا تو پھر آپ کبھی بھی نہیں بول سکتے حق اگر پسند آئے تو اپنی محبتوں کا اظہار کیجئے گا ورنہ چپ بیٹھیے گا سنیے گا مدینہ دی اذان ہوئے ماہ رمضان ہوئے مدینہ دی اذان ہوئے ماہ رمضان ہوئے توجہ کیجئے گا مدینہ دی اذان ہوئے ماہ رمضان ہوئے بندہ ہوئے کھوڑا داتے سونے دا مہمان ہوئے مدینہ دی اذان ہوئے ماہ رمضان ہوئے بندہ چکوال داتے سونے دا مہمان ہوئے بندہ سر گودا داتے سونے دا مہمان ہوئے بندہ ہوئے کھوڑا داتے سونے دا مہمان ہوئے بندہ چکوال داتے سونے دا مہمان ہوئے بندہ ہوئے اٹک داتے سونے دا مہمان ہوئے بندہ ہوئے کھوڑا داتے سونے دا مہمان ہوئے روزے دی چھاواں تلے ساڑی گزران ہوئے شہر مدینہ ہوئے روزے دی چھاں ہوئے اس کلام کا آخری شعر آخری دعا دینے جا رہا ہوں اس سے بڑی آپ کو دینے کے لیے میرے پاس دعا کوئی نہیں ہے سنیے گا عمر وچ عمر ہوئے میں اسٹیج پہ بیٹھے ہر ایک علماء قسم ہر ایک علماء کرام کی پوری محبت چاہوں گا میں بات بہت بڑی کرنے جا رہا ہوں کیا بات کرنے جاؤں سنیے گا عمر وچ عمر ہوئے اگر اس عمر وچ عمر نہیں ہے نا تو اس عمر دا کوئی فائدہ نہیں پھر عمر ہوئے بس دل وچ علی ہوئے اگر اس عمر وچ عمر ہے علی نہیں ہے تو اس عمر دا پھر بھی کوئی فائدہ نہیں تے اگر اس دل وچ علی ہے تے عمر نہیں ہے تو عمر دا پھر بھی کوئی فائدہ نہیں توجہ کرنا آج کو اس سے اگلی جو بات آپ کو کہنے جا رہا ہوں نا
इंशाल्लाह कोई ऐसा बंदा नहीं है जो सुभान अल्लाह रोक पाए। सुनिएगा अब आप। उमर विच उमर होवे, दिल विच अली होवे, उमर विच उमर होवे, दिल विच अली होवे, उमर विच उमर होवे, दिल विच अली होवे, जदा साडा सा निकले अल्लाह करे, जदा साडा सा निकले सामने नबी होवे, उमर विच उमर होवे, दिल विच अली होवे, जदा साडा सा निकले सामने नबी होवे, जदा साडा सा निकले सामने नबी होवे, जदा साडा सा निकले सामने नबी होवे, अखियां दे सामने, अखियां दे सामने हसन हुसैन होवे, अखियां दे सामने, अखियां दे सामने हसन हुसैन होवे, शहर मदीना होवे, रोज़े दी हुसैन वाले बोले वाह हुसैन वाह हुसैन, तेरा हुसैन मेरा हुसैन, वाह हुसैन वाह हुसैन। वो बोले जो हुसैन को मानते हैं, तेरा हुसैन मेरा हुसैन। हजरत नारा लगा रहे हैं, आप चुप बैठे हैं। नारा अब मैं लगाने जा रहा हूँ। नारा अगर पसंद है तो उठाइएगा हाथ। करबला के शाह हुसैन, ऐसा नहीं हुसैन ही बंद कर, दाया हाथ उठाकर सीने का जोर लगाकर हर बंदा इस नारे का जवाब दे पूरी जुर्रत के साथ। करबला के शाह हुसैन, करबला के शाह हुसैन, करबला के शाह हुसैन, हमारे हुसैन प्यारे हुसैन, हमारे हुसैन प्यारे हुसैन, करबला के शाह हुसैन।